اتھے کسے بندے دا اللہ نہ کرے کسے روڈ تے ایکسیڈنٹ ہو جائے، لوگ توڑتے نے اس ایکسیڈنٹ دی طرف، ویندے نے کوئی بندہ زخمی ہے، کوئی عورت زخمی ہے، احباب دی وقار سب تو پہلے انہوں پانی نہیں پلاندے، سب تو پہلے ریسکیو والے نو نہیں بلاندے، سب تو پہلے او دے واسطے او دے خون دے روکن دا انتظام نہیں کر دے، بلکہ سب تو پہلے اپنی چادراں اتار کے اپنی گڈی وچوں کوئی کپڑا اٹھا کے او دے جسم نو ڈھانپ دیندے نے، تاکہ پردہ ضروری ہے، لباس ضروری ہے، کوئی بھی حالت ہوئے کسی بھی حالت دے اندر ہر حالت لباس ضروری ہے۔ کی بات سمجھائی جا رہی ہے؟ اوے لوگوں، بندے دا بچنا اتنا ضروری نہیں، بندے دی زندگی اتنی ضروری نہیں، بندے دا خون رکنا اتنا ضروری نہیں، بندے نو پانی پلانا اتنا ضروری نہیں، جتنا ضروری ہے لباس دا خیال کرنا ہے، اتنا بندے دی زندگی دی فکر نہیں جتنا بندے دے لباس دا فکر ہے۔ اللہ فرماندے نے قد انزلنا علیکم لباسا، میں اللہ رب العالمین نے تہاڈے واسطے لباس نازل کیتا ہے۔ میں دعویٰ کیتا ہے شروع دے اندر دشمن دی سب تو پہلی سازش کی ہے، دشمن دی سب تو پہلی چال کی ہے، مسلماناں نو ناکام کرن دی خاطر، مسلماناں وچوں اسلام دی غیرت ختم کرن دی خاطر اس دشمن نے کی کیتا ہے۔ دشمن سب تو بڑی محنت کیتی ہے، اس مسلماناں دا لباس تبدیل کر دے، مسلماناں دا لباس اتروا دے۔ تو آڈا اور میرا ہر بندے دا سب تو پہلا دشمن شیطان ہے، سب تو پہلا دشمن شیطان ہے۔ میرے تواڈے باپ سیدنا آدم علیہ السلام، میری اور تواڈی ماں سیدہ حوا، اے جنت دے اندر رہ رہے نے، لباس پایا ہوئے جنت دے اندر رہ رہے نے، شیطان آیا انہاں دوواں دے اگے قسماں چکن لگا، قسماں چک چک کے کہن لگا یہ او درخت نہیں جڑے درخت تو اللہ نے تانوں روکیا ہے، اے تے ہور درخت ہے، چلے جاؤ اس درخت دا پھل چیک کر لو۔ سیدنا آدم علیہ السلام اور ماں حوا جڑے ویلے سے درخت دے قریب گئیاں، لوگوں درخت دے قریب ہوئے نے جو پھل توڑن دی کوشش کیتی ہے، اللہ فرماندے نے اسے وقت انہاں دوواں دا لباس اتار دیتا گیا۔ یعنی دشمن دی سب تو پہلی سازش کی سی لباس تبدیل ہو جائے، جدوں لباس ختم ہوئے گا پھر غیرت ختم ہوئے گی، جدوں لباس ختم ہوئے گا پھر حیا ختم ہوئے گی، جدوں لباس ختم ہوئے گا پھر شرم ختم ہوئے گی۔ آج تانوں اور مینوں کی کردار ادا کرنا چاہیے جڑا سیدہ حوا نے اور جڑا سیدنا آدم علیہ السلام نے اپنے دشمن دی سازش نو ناکام بنان واسطے کی کردار اللہ دا قرآن گواہی دے رہے ہیں۔ سیدہ حوا نے اور سیدنا آدم علیہ السلام نے درختاں دے پتے توڑ توڑ کے بڑے بڑے پتے توڑ کے اپنے شرم والیاں جگہ تے رکھ دیتے، اپنا لباس بنا لیا، اپنے حیا دا فکر کیتا، اپنے لباس دا فکر کیتا۔ لوگوں لباس ضروری ہے، موت تک لباس ضروری ہے، ہر وقت لباس ضروری ہے۔ نبی علیہ السلام دے کول ایک عورت ہی بیٹھی ہے، آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں مرگی دا دورہ پیندا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی میں جدوں دی پیدا ہوئی ہاں مرگی دا دورہ پیندا ہے۔ مرگی والی عورت نال کوئی شادی کر اوے نوجوان لڑکیاں واسطے پیغام بڑی قیمتی حدیث پاک ہے، مرگی والی عورتاں دا کوئی رشتہ لین واسطے بھی تیار نہیں ہوندا۔ یا رسول اللہ مینوں مرگی دا دورہ پیندا ہے، اللہ دے پاک پیغمبر جی دعا کر دیو اللہ مینوں صحت دے دوے، دعا کر دیو اللہ مینوں شفا دے دوے، دعا کرو اللہ رب العالمین اس بیماری تو نجات دے دوے۔ نبی علیہ السلام نے فرمایا دو چیزاں نے، انہاں دوواں چیزاں وچوں جڑی چیز نو اختیار کر لویں تیری اپنی مرضی ہے۔ نبی علیہ السلام نو کہن لگی یا رسول اللہ کی آپ نے فرمایا جے صبر کر لویں اللہ تینوں صبر دے بدلے جنت عطا فرما دے گا، جے ایتھی شفا لینا چاہنی ہے پھر اللہ ایتھے شفا دے دے گا۔ کہنے لگی یا رسول اللہ میری تمنا تے چاہت زندگی دیے ہوئے کہ اللہ کریم جنت اعلان کر دے۔ اللہ دے پیغمبر میں اپنی اس بیماری تے صبر کران گی، میں اپنی اس مشکل تے مصیبت تے صبر کران گی، تسی اللہ کولوں دعا کر دیو اللہ رب العالمین مینوں جنت دے دے۔ نبی علیہ السلام نے فرمایا جا تو اس بیماری تے صبر کری اللہ تینوں صبر دے بدلے جنت عطا فرما دے گا۔ اے
عورت کھڑی ہوئی تے روانہ ہوئی ہے، کچھ دور جا کے پھر واپس آئی ہے۔ یا رسول اللہ جتنیاں تکلیفاں ہون برداشت نے، اللہ دے پاک پیغمبر جتنے مرضی دورے پین برداشت نے، میں صبر کران گی۔ اللہ دے پیغمبر جتنیاں مصیبتاں آ جان برداشت نے۔ یا رسول اللہ ایک عورت دے واسطے او دا لباس دا اتر جانا موت تو بھی زیادہ خطرناک ہے۔ اللہ دے پیغمبر تکلیفاں برداشت ہو سکدیاں نے، مشکلات برداشت ہو سکدیاں نے، مرگی دے دورے برداشت ہو سکدے نے۔ اللہ دے پاک پیغمبر جی اے درد برداشت ہو سکدے نے، لیکن ایک چیز میں تو برداشت نہیں ہوندی، ایک چیز تے صبر نہیں ہوندا۔ کہ اللہ دے پیغمبر نے سوال کیتا کیڑی چیز دا صبر نہیں ہوندا؟ کہن لگی یا رسول اللہ درداں دے تے صبر ہو سکدا ہے، لیکن جڑے ویلے مینوں مرگی دا دورہ پوے، مرگی دے دورے تو بعد میرے لباس میں اپنا نہیں سنبھال سکدی، میرے لباس دا مینوں کوئی نہیں پتا ہوندا۔ اللہ دے پیغمبر میرے مرگی دا دورہ پوے بے ہوشی دی حالت دے اندر بھی میں تو اے برداشت نہیں ہوندا کہ میرا لباس اپنی جگہ تو اتر جائے۔ اللہ دے پیغمبر مینوں اپنی حیا دا فکر ہے، اپنی غیرت دا فکر ہے، اپنی شرم دا فکر ہے۔ اللہ دے پیغمبر ہر دکھ برداشت ہو سکدا ہے، اے دکھ تے تکلیف برداشت نہیں ہو سکدی۔ اللہ کولوں دعا کرو اللہ رب العالمین مینوں اس تکلیف تو نجات دے دے۔ نبی علیہ السلام خوش بھی ہوئے، آپ نے فرمایا جا بی بی میں تینوں ضمانت دے رہا ہاں، اج تو بعد تینوں دورہ بھی پیا، دورے دی حالت دے اندر بھی تیرا لباس نہیں ہٹے گا، دورے دی حالت دے اندر بھی تیری غیرت نہیں مٹے گی۔ احباب دی وقار جنت دی خوشخبری ملی ہے، ہر تکلیف تے سب عورت نے برداشت کیتی ہے، لیکن بے جڑا لباس جسم تو ہٹ جائے اے تکلیف برداشت نہیں ہو سکتی۔